السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اج دا موضوع اے نیم حکیم وچارہ۔ نیم حکیم وچارہ۔ عرض اے کہ لمبراں دی مائی سی بیمار، مینوں سدیا، میں بستہ دوائیاں والا موڈھے اتے لدیا۔ لمبراں دی مائی سی بیمار، مینوں سدیا، میں بستہ دوائیاں والا موڈھے اتے لدیا۔ ویکھی جا کے نبض تے باہواں وچ چل سی، ہلکا بخار سی تے باقی مائی ول سی۔ مائی دیاں منڈیاں نوں سد لیا کول کول، دسیاں بیماریاں میں مائی دیاں پھول پھول۔ معدے چ خرابی اے تے پٹھیاں چ کھچ اے، گردے وی خراب نیں تے سوج ناڑاں وچ اے۔ گرمی مثانے وچ اے، خون چ خرابی اے، جگر متاثر اے تے پتہ وی تیزابی اے۔ اکو پڑی دتی میں ودھیا دوائی دی، صحت بھلا کیویں ٹھیک ہونی نئیں سی مائی دی۔ اکو پڑی دتی سی میں ودھیا دوائی دی، صحت بھلا کیویں ٹھیک ہونی نئیں سی مائی دی۔ دوجے دن گیا میں دوائی دین مائی نوں، پر ٹال کیہڑا سکدا سی رب ولوں آئی نوں۔ رب دا سی کرنا کہ مائی مر گئی سی، اوہ میرے لئی وی موت دا سامان کر گئی سی۔ مائی دیاں منڈیاں نے مینوں ای وچھا لیا، مائی لئی جو پھٹا آندا اوہدے تے ای پا لیا۔ مائی لئی جو پھٹا آندا اوہدے تے ای پا لیا۔ مائی دیاں منڈیاں نے مینوں ای وچھا لیا، مائی لئی جو پھٹا آندا اوہدے تے ای پا لیا۔ رل مل سوڑ لاہی میری اوہناں سبھناں۔ رل مل سوڑ لاہی میری اوہناں سبھناں، کہن لگے مائی دے نال ایہنوں دبنا۔ اک جنا کانا میرا ویچ کے وی لے گیا۔ میں ببو ڈکا ہو کے تے سوچاں وچ پے گیا۔ میں ببو ڈکا ہو کے سوچاں وچ پے گیا۔ اوہ عالم ارواح وچ، عالم ارواح وچ سر چ سواہ پؤ، اوہ قبر چ ای مائی نال کرنا نکاح پؤ۔ بابا اک بولیا تے کہن لگا، گل سنو کہ لمبرو۔ بابا اک بولیا، کہن لگا، لمبرو، اوہ کلی دفناؤ، ماں اے تہاڈی کنجرو۔ سارے تیار بیٹھے مینوں دفنان لئی، ربا کوئی بھیج چا فرشتہ بچان لئی۔ منڈا کہندا، مائی دا تاوان ذرا بابا بھر دے۔ منڈا کہندا، مائی دا تاوان فیر ایہہ بھر دے، حکیم ساڈے بڈھے دا ویاہ کتے کر دے۔ حکیم ساڈے بڈھے دا ویاہ کتے کر دے۔ بڈھا کہندا، بالکل گل اے اصول دی، رنگ اس چٹا ہووے، عمر بھاویں طول دی۔ پھٹے مونہہ حکیم دا، ننان بولی مائی دی، اوہ دھون ای نہ سدھی ہووے مائی دے جوائی دی۔ دھون ای نہ سدھی ہووے مائی دے جوائی دی۔ مائی دیاں کڑیاں نے لیڑے میرے پاڑ تے، پاٹے ہوئے گھیرے دوویں کچھے چ واڑ تے۔ لیڑے میرے پاڑ تے تے کچھا کلا رہ گیا۔ میں کچھے نوں کنج کے تے پھوڑی اتے بہہ گیا۔ پھوڑی اتے بہہ گیا۔ پھوڑی دے اتے مائی دا جوائی مینوں آ پیا۔ اور کئی واری انج لگا کچھا ای بھنجے جا پیا۔ منٹاں دے وچ ہوئی پنڈ وچ ہائے ہائے۔ مائی دے جنازے نالوں بہتے مینوں ویکھن آئے۔ مائی دے جنازے نالوں بہتے مینوں ویکھن آئے۔ منٹاں دے وچ میں منتاں میں کری جاواں، ہتھ پھڑ پیر پھڑ کے، تے لوکاں نے بچایا آخر مینوں وچ وڑ کے۔ منتاں میں کیتیاں کہ وس ہوندا رب دے۔ منتاں میں کیتیاں کہ وس ہوندا رب دے، اوہ ساہ کدوں ودھدے دوائی نال سب دے۔ دتی جیہڑی مائی نوں دوائی بڑی کھری سی۔ دتی جیہڑی مائی نوں دوائی بڑی کھری سی، اوہ میری ماں وی ایسے ای دوائی نال مری سی۔ اوہ جی میری مائی وی ایسے ای دوائی نال مری سی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔